بات جو ہے نا وہ کام کی ہے، کام کرنا ہے۔ بے عمل دل ہو تو جذبات سے کیا ہوتا ہے؟ بے عمل میری گڈی نو کوئی چومبی لوے، نعرے بھی لکھاں لا جاوے، جا کے کہے یار گل ٹھیک ہے لیکن مولوی حکومت کن چلان گے؟ تے او دے تے نعرے دا کی فائدہ؟ او اپنا وقت ضائع کیتا ہے، ساڈا بھی کیتا ہے، جا کے تبصرے کرے او اینا مولوی ویکھے وینا سی چھڈو پرے انجی ہوندے، او بہتر سی کہ ساڈے جلسے وچ نہ دا، یا جا کے بہ کے تبصرے کرن جی او جی ایویں جی اس بیچارے دے خلاف گلاں کر رہے ہیں، او تو بڑے نیک لوگ ہیں، او ایویں مولوی کسی دے پیچھے پہ جاندے، اس بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں۔ بندہ بے عمل دل ہو تو جذبات سے کیا ہوتا ہے؟ دھرتی بنجر ہو تو برسات سے کیا ہوتا ہے؟ عمل لازمی ہے تکمیل آرزو کے لیے، عمل لازمی ہے۔ ہر بندہ پرچی دے دوسرے نو کہے بھائی دینی بھائی اس باری پرچی تساں لبیک نو دینی، اے ہر بندہ کان وچ گل پا کے تے ٹر پوے، بادشاہ اے تے ایک سیٹ ہے پوری دنیا نو تسی ہونج پھیر سکدے ہو۔ میں تہاڈے نال سچی گل کر رہا ہاں، بالکل اسلام اپنی پاور رکھدا، ساڑی پاور نہ کچھ نہیں ہونا، اسلام پھر اپنی پاور دکھاندا، ہاں بالکل۔ عمل لازمی ہے تکمیل آرزو کے لیے، ورنہ رنگین خیالات سے کیا ہوتا ہے؟ 5 گھنٹے دی میں تقریر کر کے چلا جاواں، جا کے میں پھر حضور دے دشمناں نال بیٹھ کے ہاتھ تے ہاتھ مارا، سویرے انہاں دے ڈیریاں تے بیٹھ کے چاواں پیواں، رشتہ داریاں جگاواں، تے اے رنگین خیالات نال کچھ نہیں ہوندا۔ جس بندے نو یہ پتہ نہیں بھائی رسول اللہ دین لے کے آئے، اس دین واسطے تو کدی محنت کیتی نہیں، جس دین واسطے حضور نو لوگ ایتھے پتھر مارے۔ میں آپ دے مبارک دان دا جڑا ہے سی نا جز، میں جدو ملک شام گیا ادو تو میں ٹھیک سی، حادثہ بعد وچ ہویا تے حلب دی جامع مسجد دے محراب دے وچ وہ بھی چوری ہو گیا، انگریزاں چوری کروا لیا، خالد بن ولید دے مزار تے بھی انگریزاں بم مروا دیتے، وہ تو جاگ دے سن نا بھی خالد کی کچھ انہاں نال کیتا سی، سوئے تے تسی تے میں وہاں چھڈو جی او چھڈو جی، انہاں تو صدیاں بعد خالد بن ولید دی، میں جدو مسجد گیا نا تے اتنی وڈی مسجد اوتھے ہر چیز اوتھے ٹیوپاں جڑیاں سن وہ بھی تلواراں نما بنی ہوئی سن، تے باہر بھی وڈیاں وڈیاں 2 تلواراں مین روڈ تے لگی ہوئے سن، اشارہ سی اندر بابا جی تلوار والے لیٹے ہوئے۔ آپ دے جڑے مزار دیاں جالیاں سن وہ بھی سنگ مرمر دیاں جالی تلوار نما بنی ہوئی ہیں۔ وڈی مسجد سلطان سلیم بنائی، جدے بارے اقبال کیا شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود، انہیں مسجد بنوائی، تے مسجد دے اندر اس کونے ہوتے خالد بن ولید دا مزار سی جدے ہوتے گمبد بنے ہوئے سی، او دے یعنی مسجد دا گمبد تے وڈا سی نا، تسی سوچ سکتے ہو انگریزاں کس طریقے نال میزائل ماریا، مسجد دا گمبد توڑ کے پھر خالد بن ولید دا مزار دا گمبد توڑ کے تے آپ دی قبر نو جا کے وہ میزائل لگیا۔ انگریز ستے ہوئے نہیں سن، انہوں نے پتہ سی خالد دے ہاتھ 9 تلوارہ ٹوٹیاں یا 12 ٹوٹیاں، تے خالد جڑا او 40 بندے لے کے تے لکھاں دے لشکر جا وڑیا، ہاں جی وہ جان دے سن اس بابے کو بدلا سی کیویں لینا ہے، ہاں جی۔ تے میں اخباراں انہاں دناں پڑھدا رہا، دنیا دے کسے ایک مسلم حکمران نے ایدی مذمت نہیں کی، ہاں اے چور نال کھڑی ہو سکتی قوم، لیکن خالد بن ولید تا کام جے کوئی نہیں کیتا، کام تا انہاں چوراں کیتا جنہاں ختم نبوت تے ڈاکے مارے۔ میں نے نہیں سمجھ آتی کلمہ پڑھن تو بعد کوئی بندہ انہاں نال کیویں کھڑا ہو سکدا، میں وہ جے اسلام کوئی دسے، میں اصل پڑھیا کوئی نہیں ہو جائے اسلام۔ خالد بن ولید حضرت سیدہ زینب دا مزار اگلے ڈھا دیتا چوں کسی نہیں کیتی، اور ویسے کرنی دا مزار ڈھا دیتا چوں کسی نہیں کیتی، جناب یونس علیہ السلام دا مزار ڈھا دیتا چوں کسی نہیں کیتی، حضرت عمار بن یاسر دا مزار اگلے ڈھا دیتا چوں کسی نہیں کیتی، کیونکہ مسلمانوں کی ترجیحات ہی اور ہیں، انہیں کہنا وہ چھڈو جی ایویں بول، وہ چھڈو جی کردیں آج پاکستان دیا مسیتاں دے سپیکر بھی اتر گئے، بیت المقدس سے جا کے سپیکر لانا اذاناں دینیاں تو بڑیاں دور والیاں گلاں۔